الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و صلاة و درود و سلام برگاہ سید الانبیاء محمود کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہر سال دی طرح برادر مکرم جناب بھائی محمد ظفر اقبال صاحب نے اس سال بھی عظیم الشان نفل مبارکہ دا اہتمام فرمایا میں محمد ظفر اقبال اور انہ دے تمام صاحبزادگان محمد رحمان محمد زین محمد رضوان اور انہ دے تمام اقارب محمد عدنان علی حسن محمد اکرام محمد افتخار محمد اقبال صاحب ان تمام نو مبارکباد پیش کرنا چنیوٹی کمل پکوان محلہ احمد آباد فیصل آباد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے عاشقان دی سرزمین ہے اس سرزمین تے عظیم و شان محفل مبارکہ دا اہتمام فرمایا گیا میں دعا گو ہاں کہ رب تعالیٰ رمضان المبارک دیاں جڑی مقدس راتہ تشریف لے آ رہی ہیں انہاں دے تقدس دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرمائے قرب جبار تو تسی تشریف لے کے آئے ہو جناب میرے عزیز جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب حضرت علامہ مولانا حافظ محمد تیمور اسی صاحب محمد بلال اور بھیرا شریف تو ماشاءاللہ سرگودے تو میں دیکھ کے حیران ہو گیا ماشاءاللہ میرے بھائی تشریف لے کے آئے اور ماننا والا شیخ پورا دے قریب یعنی کہ توڑے شیخ پورا دے فیصل آباد دے درمیان ڈاکٹر راشد صاحب ماشاءاللہ بٹ برادران تشریف لے آئے تمام چھوٹے آسی برادران بچے تشریف لے آئے
فیضان ماشاءاللہ فیضان محمد عمران بھائی محمد شفیق صاحب محمد شبیر برادر جناب مظہر محبوبی صاحب کی دا نام لما بڑی لمبی چوڑی فہرست ہے اللہ سارے دونہ قبول فرمائے حافظ جی بھی آئے تھے ماشاءاللہ زندہ باد ماشاءاللہ حافظ جی بھی آئے نے جی ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں قبول فرمائے منوں ایک خوشی ہوندی ہے کہ جدو بھی میں فیصل آباد آواں تقریباً ہفتے چھ ایک مرتبہ تے ضرور حاضری ہوئی جاندی تقریباً فیصل آباد مگر ڈاکٹر غلام مصطفیٰ صاحب اور اس سارے بھائی محمد شفیق محمد شبیر صاحب محمد عمران یہ جتنے بچے نے سارے میرے نوجوان میرے بزرگ میرے دوست یہ سارے ماشاءاللہ ہر محفل تے تشریف لے کے ہوندے ہیں ہر محفل تے تشریف لے کے آتے ہیں اللہ کریم محبتہ ہمیشہ سلامت رکھے بھائی ظفر صاحب نے میرے نال بہت سال پہلے محبتہ دا رشتہ رکھیا آج تک یہ نبھارے نے اللہ کرے دنیا قبر حشر دے اندر ان نبی پاک دے نام دیا جنیا محبتہ نے اللہ تعالیٰ نے ہمیشہ سلامتی عطا فرمائے آج پاکستان نے زلزلہ بھی آیا اور بڑا شدید زلزلہ سی پورے خطے دے اندر افغانستان انڈیا پاکستان دے اندر میں اس ویلے سفر چیزاں تو ڈرائیور نے دسیا کہ گڈی ڈول رہی ہے جی کو محسوس ہو رہا ہے اور فون آنے شروع ہو گیا جی کہ زلزلہ بڑا شدید آیا ہے گھر تو بھی فون آیا اللہ کریم نے کرم فرمایا الحمدللہ کہ نقصان تو پاکستان بچ گئے مگر اس ساڑھے واسطے اس طرح کہو کہ اللہ کریم نے سانو جھنجھوڑ کے دسیا ہے ترکی چ زلزلہ آیا کتنا نقصان ہویا مگر سانو رمضان شریف تو پہلے جھنجھوڑیا گیا ہے اور سانو کیا گیا کہ ہوش کرو اپنے گناہوں دی توبہ کر لو بس کرو بہت ہو گئی اپنے پروردگار دی بارگاہ اپنے مالک دی بارگاہ جو جھک جاؤ نیویں ہو جاؤ اپنے مالک نو رسے نو راضی کر لو رمضان شریف دیاں مقدس راتاں تشریف لے کے آ رہی ہیں مقدس تے مطہر دن تشریف لے کے آ رہے ہیں کوشش کرو کہ رمضان شریف دی آمد طیبہ تو پہلے ہی اپنے رسول رب نو منا لئیے تاکہ رمضان المبارک دا ماہ مکرم ساڑھے واسطے مزید قرب الہی دا باعث بن جائے رمضان المبارک ہی ایسا مقدس اور ماہ مکرم اور پاکیزہ مہینہ ہے اور روزہ اتنی فضیلت والی چیز ہے کہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام آپ فرماتے ہیں کہ معرفت دیاں ادیاں منزلہ ساریاں عبادتاں نال تے ہوندیاں نے تے ادیاں منزلہ صرف روزے نال تے ہو جاندیاں مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماندے کہ اگر اللہ نے اس امت نو دوزخ چ سٹنا ہوندا تے اللہ اس امت نو کدے رمضان شریف دا مہینہ نہ دیندا اللہ نے رمضان المبارک دا ماہ مکرم عطا کر کے اس امت نو یہ دسیا کہ میرا تہانو دوزخ بھیجن دا پروگرام ہی کوئی نہیں اور سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر میری امت نو پتہ چل جائے کہ رمضان شریف کیے تو میری امت دعا کرے کہ یا اللہ سارا سال رمضان شریف دا مہینہ رہا کرے آج تو ہی یہ ارادہ کر لو محفل چ آئیو تشریف لے آئیو پاکیزہ ماحول روحانیت دا ماحول آج اپنے دل نال عہد کر کے جاؤ کہ انشاءاللہ میں اس رمضان شریف دا ایک روزہ بھی نہیں چھوڑا گا رکھو گے نا بھئی سارے تیاری کر لو رمضان المبارک دے ماہ مکرم دے تیاری کر لو اپنی اگلیاں نسلہ تک یہ چیز منتقل کرو جیڑی میری عمر دے بیٹھے نے یا میری عمر تو بڑے نے انہوں نے پتہ کہ جیڑے ساڑھے بزرگ سننا اور رمضان شریف دے تشریف آوری تو کئی دن پہلے تیاری شروع کر دیں سن ایسا بچپن اپنے بزرگوں نے پوچھنا کہ اتنی تیاریاں گھر وچ عجیب ماحول کیوں ہیں تو کیا جانا بیٹا تیاری کر لو رمضان شریف دا مہینہ تشریف لے کے آ رہے ہیں تسی بھی وہ تیاریاں کرو اپنے نیند اور اپنے جاگن دے پروگرام جڑے نے انہوں نے ترتیب دے لو گھر وچ رمضان المبارک واسطے قرآن مجید فرقان حمیدی تلاوت دا بندوبست کرو نماز دا بندوبست کرو ایک کمرے دی صفائی کر لو تاکہ جتھے بیٹھ کے تسی گھر دی خواتین بیٹھ کے تو عبادت کر سکن یعنی گھر دے اندر ایک پاکیزہ جا ماحول بنا لو
اللہ رب العزت رمضان المبارک دے وچ سانو اپنی خاص رحمتاں تو اور سانو اپنی نعمتاں تے بخششاں تو اللہ بہرابر فرمائے اور ساڈے گناہاں دی بخشش دا وسیلہ بن جائے۔ بھائی ظفر صاحب نو میں مبارکباد پیش کرنے ایک مرتبہ پھر اس عظیم الشان محفل دا دوبارہ انتقاد کیتا، اللہ تعالیٰ مزید توفیق عطا فرمائے۔ مینوں کہہ رہے سن کہ اج سانو ماں دی شان سناؤ۔ ماں والے تو بولو نا سبحان اللہ بھائی، سارے ماں والے الحمدللہ۔ گرامی قدر حضرات، ماں کائنات دی عظیم ہستی، اللہ رب العزت نے انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا تو ایک نبی ایسے نے کہ جنہ دا باپ کوئی نہیں، یعنی حضرت عیسیٰ علیہ السلام، ماں انہ دی بھی ہے۔ کائنات کے اندر ایک ایسی عظیم ہستی ماں کہ رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام نو مبعوث فرمایا تو 6 سال دی عمر میرے آقا علیہ السلام دی ہوئی تے ماں دا انتقال ہو گیا۔ ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری۔ کوئی اپنی پتر نہ پیار کر دے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے۔ امام بہقی فرماتے ہیں کہ نبی کریم نے عشاء کی نماز پڑھائی، صحابہ با رخ انور کیتا تو صحابہ نے دیکھا نبی کریم دیا اکھیں چے چھم چھم اتھنوں دی کتارے۔ صحابہ جڑے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں لگن دے دے او محبوب دے اتھنوں کدوں بیک سکتے۔ عرض کی تھی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے تکلیف دیتی ہے سانو فرماؤ اسی پتر توڑی ظلفان دے کڑلا تو وار دے گئے۔ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کوئی دکھ کوئی تکلیف نہیں دیتے۔ عرض کی تھی یا رسول اللہ رون دے کیوں؟ فرمایا میں نو میری ماں دی یاد آ رہی ہے، میری امی یاد آ رہی۔ میرے آقا نے فرمایا صحابہ آج میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے۔ عرض کی تھی یا رسول اللہ آج کی جی کر رہے؟ میرے کریم نے فرمایا جو میرا دل کردہ میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لما او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے اچانک میری ماں دی آواز آوے بے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں۔ آج میری ملت دے نوجوانوں آج ماں دی تے باپ دی عظمت نو بیان کرنا معاشرے دے اندر محافل دے اندر بہت ضروری ہو گئے، کیونکہ میرے کھل آکے مائیاں بڑیاں آکے جدو کہتی ہیں نا آسی صاحب میں نو تویز لکھ دیو میں نو کو وظیفہ دسو میرا پتر میں نو بلاندہ نہیں۔ مائی بڑیری ایک دن میرے کو ڈاکٹر صاحب آگئے تھے کہنے لگے آسی صاحب میرا پتر 6 مہینے ہو گئے نے سعودی عرب گئے، میں نو فون نہیں کردہ تے میں نو کو تویز لکھ دیو کہ میں نو فون کرے۔ تے رو کے کہنے لگے آسی صاحب جدو سکول جاندہ سی نا تے میرے پنڈ دے بار قبرستان سی تے میں سارا دن قبرستان چو بیٹھے ہی رہتی سان۔ آن جان والے میں نے پوچھ دے سن کہ تھے کیوں بیٹھی ہیں تے میں کہندی سے اس رات میرے پتر نے واپس آنا ہے۔ تے میں سارا دن گاؤں دے بار بیٹھ کے قبرستان چو سو پتر دیا اڈیکا کر دی سا وہ پتر آج میں نو بلاندہ ہی نہیں تے میں نو فون نہیں کرتا۔ تو لہذا آج معاشرے دے اندر اس چیز دی ضرورت ہے کہ ماں تے باپ دا عدب تے احترام تے انہ دی عظمت نو اپنی محافل چ بیان کیتا جائے۔ تو آئیے میں تانی احادیث اور چند باتاں آج توانو عظمت والدہ دے حوالے نال عرض کرام۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دے ایک جز پڑھیا رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا میں تو ہاڈا پروردگار میں تو ہاڈا پالنہار میں تو ہاڈا رب، حکمن وصیت کرنا کہ عبادت میری کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرے آجے۔ قرآن مجید چا اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بیٹا شام نو آکے تے اپنی ماں دے قدم دباوے ابو دے ہاتھ دباوے ابو دا سر دباوے تو کیا پتر اپنے ماں تے باپ تے احسان کر رہے ہیں؟ اللہ نہ کرے اگر ماں پہ بیمار ہو جاؤں تے بچہ اپنے ماں پہ دی تیمارداری کرے انہ دی دوائی دا انتظام کرے تو کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن چ بار بار کیوں فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جڑا ماں پہ تے اولاد کر سکتی ہے؟ اصل قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان،
فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نا ان احسانات دا بدلہ دیتے ہن ماں پہ تے احسان کر رہے. معلوم ہویا کہ اولاد کتنی بھی اپنے ماں باپ دی خدمت کرے ماں باپ تے اولاد دا کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کر دی ہے. اب یہ سوال ہے کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ ادا کر سکتی ہے؟ ایک نوجوان وڈیری جی مائی نو بٹھا کے کدے آتے تے کعبے دا طواف کراوے. اس نوجوان نے کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا کعبے دا طواف کر رہے ان نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن ان خیال آیا کہ ان نبی پاک دے صحابی نے نکلو مشورہ نہ لما تے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی کہ میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ایک گاؤں دے اندر ہے. آج میں گھر آیا تھے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آؤں. حضور میں اپنی ماں نو اپنے کندھے تے بٹھایا تے 6 میل انہاں پتھراں تے چل کے آیا جڑے عرب دے گرم پتھر انہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے. حضور میں گرم پتھراں تے چل کے آیا تے آکے میں آویکھو ماں نو کعبے دا طواف کروا رہے ہیں تے کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی لجپال میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے طواف کعبہ کر دیا. فرمایا سن پھر میرا فتوہ فرمایا تینو جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چھٹکیاں جو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری بچپن چ ماں نے دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں دے سارے حق کون ادا کرے؟ ماں پیاں تے احسان کون کرے؟ اولاد تے اپنے ماں باپ دے احسان دا ایک دا بدلہ بھی ادا نہیں کر سکتی. اللہ قرآن جو فرما رہے انہاں دے احسان دے بدلے دے ہن انہاں تے احسان کریا کر تے احسان جتلاویں نہ کیونکہ اج تے تیرے اپنے احسانہ دا بدلہ ادا نہیں ہو رہا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے. پڑھئے قرآن بھائی اچھا بولو سبحان اللہ. نہیں میں نے باز نہیں آئی میں نے فیصلہ آباد محسوس نہیں ہو رہا کہ میں آیا بھائی. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. نال دے بیلی دا بھی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. سنیے قرآن اللہ قرآن مجید نے جواب دے اندر کیویں کیویں کتھے کتھے ذکر فرما رہا. اللہ رب العزت نے قرآن مجید دی متعدد آیات بینات دے اندر اسے مضمون بار بار فرمایا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. چار آیات پڑھیاں چاروں آیات اللہ نے پہلے اپنا تے نالی ماں پیاں دا ذکر فرمایا. نالے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو. میرا دل کرتا ہے میں تو انہوں 3 باتاں عرض کرا. ایک بیٹے اس درویش کوئی بات انہوں درویش انہوں نے کسی طریقے سٹیج تے لے ہوں آج ہمارے ایتھے آج نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پہاڑاں چو سفر فرما رہے. اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تھی. عرض کی تھی تیرا نبی یہاں تھک گیا سواری عطا فرما.
اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ، میرا ایک ولی بیٹھا ہے، اودے کول جا کے سواری لے لو۔ حضرت موسیٰ کلیم جدو پہاڑی دی اوٹ وچ گئے نا، ایک درویش ایک بابا بیٹھا، اکھیاں بند تے تسبیح پہ پڑھدا تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اُدیاں اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا السلام علیکم، بابے اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام، موسیٰ بیٹھ جاؤ۔ آپ فرماتے نے بابے اکھیاں بند کر لیاں تے میں نے خیال آیا اے بابے نو میرا نام کنے دسے ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیاں تے تسبیح پہ پڑھ دے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں دیکھیا، لیندہ چڑھدا دکھن پاڑ دیکھیا کہ ایتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تانوں تے سواری چاہیے نا۔ اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے تے حضرت موسیٰ کلیم فرماتے نے منو خیال آیا اے بابا میرے دل چ چھاتیاں پہ مار دے انہوں کون پہ دس دے۔ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے۔ مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے، ولی لوگاں دے دل چ انج پھردا جی میں جنگل چ شیر پھردا ہے۔ کلام باہو سنا دیا، لو جی بیٹا کہندہ کلام باہو سنا دیو، یہ جڑا دل دی آنکھ ہے یہ دے متعلق چلیے پیر باہو دے دربار ہوتے نہیں بولے سبحان اللہ۔ جتنا میں تھکے آنا تو انہوں پتہ لگ جائے نہ اگر یقین کرو تو میں نے آکھواسی تھا نہ تقریر کرو تے میری جگہ کوئی ہور ہوندہ تے یقین کرو تو بس گر گیا ہوندہ۔ رات میں ایک تقریر عارف والا کی تھی، دوسری تقریر میں بورے والا کی تھی دہاڑی، اتھو ٹوریا تقریباً 10-11 بجے گھر صبح پہنچیا، تھوڑا جا آرام کر کے مہمانوں سارا دن ملیا، ان میں ایک تقریر ستیانے دے قریب کر کے ان تواڈے کول آ رہا، صبح 2 تقریرہ مجھے سیال کو جا کے بھی کرنی ہے اور آرام دا ٹائم بھی نہیں مل رہا ہے، جسم سے عجیب طرح دی درد اور عجیب طرح دے ماحول بہر آ رہا ہے۔ میرا دل کہ میں بھائی ظفر اقبالو جڑیا سارا سال میں نہ محبتاں کر دینا، میں انہاں محبتاں دا کوئی بدلہ تو نہیں دے سکتا، میں انہاں دا شکریہ ادا کر سکنا۔ تسی سبحان اللہ فرمو یقین کرو میری تھکاوٹ اتر جاوے۔ سریلے لوگاں دا شہر ہے فیصل آباد، اچھا بولو سبحان اللہ۔ عارفہ دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا سمندر روڈو گیا کون دلا دیا جاوانے بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے محالے جادہ طبق دلے آئے دے اندر رب تبواگن دانے جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمض پچھانے۔ میں معذرت خواہ ہاں، میں سمجھے شاید بھائی جان چلے گئے ساڑھے نقیب ملت اسلامیہ میرے برادر مکرم و محترم اور سچا نہ گینا اور حقیقت جو سچا نہ گینا یقین کرو، اور میں سمجھنا کہ فیصل آباد دا فخر تسی فخر کرو نا اس نوجوان ہوتے ناز کرو تے ایسا سچا نگینا اللہ نے توانو عطا فرمایا۔ اللہ کریم انہوں عمر خضری عطا فرمائے، اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے۔ ملک پاکستان سے مرکزی محافل جڑیاں
اور انہاں دی ساری زندگی آپ نے اس تو بیشتر الحمدللہ نقابت فرمائی اور بہترین اپنا نام پیدا کیتا فیصل آبادی سرزمین تو اٹھے تو پوری دنیا چے کا نام بنایا میں دعا گو ہاں کہ اللہ کریم آپ نے مزید اس طرح نوازے میں سمجھا تھا شاید چلے گئے تمہیں اس واسطے نام نہیں لیا گرامی قدر حضرات جم جم جیوے مرشد باہو دل دی رمض پچھانے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے بابے نے آسمان بلوے کیا تے فدا چک بدل دا ٹکڑا اڑ دا جا رہا اس بابے نے اس طرح کر کے نا تے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین دیا جا زمین دیا جانا دے نبی موسیٰ کلیم فرما دے نہیں بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین دیا گیا زمین دیا کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ کہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دے نے منو پہنا دے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں کنہ کو اللہ نو راضی کر لے آئی بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا نبی اللہ نہ میری نمازہ دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کردہ سونے جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ماں دی خدمت کردہ رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی دی سونیا جڑے میرے ماں دایا آخری بیلا آیا اماں نے فرمایا پتر آیا جا ذرا جاندی کی باری ماں دے سینے نال لگ جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلاں کرنیاں عرض کی دی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی دی ربا میں پھر چلی میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں یا اللہ میں ہی کوئی دعا کرنیاں 20 سال میریاں مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہا عرض کردہ سونے اس دن تو بعد میں جڑی دعا کی تھی رب نے کوئی قبول کر لی کہنے لگا سونے میں ماں دے سینے تے لیٹے تے میری ماں دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی فیصلہ بعد نوجوانوں مرنا سارے نے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدی کسے دی ماں نہ مرے نہیں تے جا پوچھ کسے اس کو جدی ماں مر گئی عید آنے نا دیکھا جے عید والے دن سارے زمانے نے نوے کپڑے پا کے خوشیاں منا دے انہوں تے جنہ دیاں ماما ٹور گئی انہوں عید والے دن عید دی نماز پڑھ کے تے قبرستان جا کے ماما دیاں قبرہ تے بیٹھ کے روک دے انہوں سارے زمانے نے خوشیاں منانیاں تو ماں پہ دیاں قبرہ تے بیٹھ کے روک دے جنہ دیاں ماما ٹور جا دیا انہوں نے کوئی خوشی نہیں لگ دی انہوں نے کوئی عید نہیں لگ دی جدو ماں ٹر جا دی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں بولے جد گودی لیتے مل جائے کل خزانہ باج محمد بخشا یہ سارا جگ ویرانا اے ماوا باج محمد بخشا یہ سارا جگ میاں صاحب فرماتے نے ماں مرے تے ماں پہ مکہ دے
والی امام باج محمد بخشا کون کرے رکھوالی۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے، نبی کریم ایک پہاڑ تے بیٹھے، ظالم کولوں دی گزریا تے انہیں ویکھیا محمد کلے بیٹھے، انہیں دور تو پتھر مارے میرے نبی دے پیشانی تے لگ گیا۔ واہ کریمہ تیری کرم تو صدقے، میرے نبی نے کدے پتھر مارن والے بل مڑ کے نہیں ویکھیا، کدرے شرمندہ ہی نہ ہو جاوے۔ ابو جہل نے پتھر مارے تے نبی کریم روندے روندے کعبے دے اندر آ گئے، کعبے جا کے نتے کعبے ول ویکھ کے میرے نبی رو کے بس انہاں آکھیا انما اشکو بسی و حزنی الی اللہ، فرما کنوں جا کے دکھڑے سناواں، تینوں ہی سنانا ہے۔ سارا دن میرے نبی کعبے ول ویکھ کے روندے رہے۔ شام دا ویلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی۔ حضرت امیر حمزہ فرماتے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخیں نکل گئیاں، کہنے لگی کعبے کھلوں گزری ساں، محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگی سنے آئے ابو جہل نے ماری آئے، چاچے تا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سرے جو کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئی، کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا، کہنے لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا۔ ربی لکھدا نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میرا بھی باپ زندہ ہوگا، لوگی یتیم سمجھ کے نہ مار دے، اج کدے میری بھی ماں زندہ ہوگی، انج کلیاں نکران چھ بہ کے نہ روندا، پر اج میرا ابو بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، ماں باج محمد بخشا کون کرے رکھوالی، اے ماں باج محمد بخشا کون کرے رکھوالی۔ میں اکثر ایک گل سنانا، میرے کو ایک وڈیرے جب بابا جی ایک دن بیٹھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب سے میری دکھا چ گزر گئی تے غربت چ گزر گئی، پر پتر جوان ہوئے تو کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹوٹ گیا، تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں، تے رب دے بڑے کرم ہو گئے، اللہ نے میرے تے بڑا فضل کر دیتا۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں، رب دے بڑے کرم نے۔ میں دیکھا کہ بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں؟ بابا جی رو کے کہہ لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے، کدے ہون ماں ہوئے، کوٹھی وے جانا تے سارے نظر ہوندے نے، ماں نظر نہیں ہوتی، دل کردہ کدے ماں ہوئے۔ ماں نے چھڑکا مارن والے ہو، پوچھ کسی اس کو جدی ماں ٹر گئی، اور رات نو سرانے چھے سر دے کے روندے، کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی، کوئی اونج پیار کرے جی میں ابو جی گودی چھ لٹا کے پیار کرے، ٹر جاؤں تے پتے پھر لگ اپنی ماں دا ادب کر، اپنے باپ دا احترام کر۔ میں اکثر گل سنانا ہر تقریر ہے کہ میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب گزرے، تھوڑی کو گٹا دے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔
آپ اپنی تقریر فرما دے سن جب میں جلسے تے تقریر کریں جانا تو لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ علیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیر دی پر جدو ادھی رات ویلے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے جلسہ سنن آئے ہو اے تقریباً تو سا 4 بجے گھر پہنچنا ہے تے جا کے ویکھو امی جاگ دی ہوگی ماما جاگ دی ہوگی میری ملت نوجوانوں میں 23 سال گزر گئے خطابت کرتے میں 1999 میں پہلی تقریر کی تھی بہت چھوٹا سارا سمیں میرا خاندان الحمدللہ خطیبات علماء دا خاندان سی میں گھر بچوں اپنے والد گرامی کو سیکھیا بچپن تقریرہ کرنی شروع کی تھی ان 23 سالہ دے اندر میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیخ لے میں روزانہ جدو گھر سے آلکوٹ واپس جانا نہ تے میں مختلف شہرہ چو جانا تے مختلف گھر دے رات دا وقت ہوندہ کدے رات 2:30 بجے گھر پہنچنا کدے 3 بجے کدے صبح 10 بجے کدے 11 بجے سفر دی نوعیت ہوندی میں اپنی زندگی چ ایسے ایسے رات نو منظر دیکھنے سڑکاں تھے میرا ایک کلاس فیلو سے نام سی منظور میری گلی وچ رہندا تے میں بہت پرانی بات ہے میں کسی پروگرام تو واپس آیا تے میں رات 2:30-3 بجے گلی چ گزریا تے اون دی امی منظور دی والدہ جڑی نا او ساڈی ہمسائی مائی صاحبہ نا گلی وچ دروازے چ بیٹھیاں سردی بڑی سی اس رات میں گزر دیا رک گیا تے میں کہا چاچی جی ماں جی رات نو گلی وچ خیریت نہ بیٹھو گھر چ خیر ہے نا او مائی صاحب بڑی سادی جیاں سن کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا آج انہیں فیکٹری خورے اوپر ٹائم لگانا سے سردی پڑی سی مگر مائی گلی بچ بیٹھی ہے رات ہوں اس ماں نو اپنے منظور دے بغیر سکون نہیں پیا ملتا انہوں گرم بستر چ نیند نہیں آ رہی سارے ستے میں وہ دروازے چ گلی چ بیٹھی ہے کیونکہ وہ دا منظور نہیں آیا ماما نو ڈانٹن والے ہو تے ماما نو اکھیاں کڑ کے تے ماما نو چھڑکا مارن والے ہو تو انہوں نہیں پتا تو اڈی ماں نے تو انہوں کیویں پالے تے تو اڈی ماں دے اندر تو اڈے واسطے کیویں تے جذبات ہے ڈاکٹر صاحب میں رحیم یارخان دے علاقے اکثر جاندہ سا تو 8-10 دن میرے سفر چ گزر جانے اس علاقے میں جس گھر میں رہندا سا قیام کرنا کو 2-4 دن تو اس گھر دا جڑا مالک سی دا نام سی بابا محمد یعقوب اس بابے دی عمر تقریباً 80 سال سی او دا وڈا بیٹا جڑا سی وہ تقریباً 50-55 سال دا سی اس ویلے ایک دن وہ جڑا بابے دا بیٹا سی نا 50-55 سال دا میں نے کہنے لگا آسی صاحب میں تو انہوں اپنی دادی نہ ملواما میں کہو تیری دادی زندہ ہے کہنے لگا جی ماشاءاللہ میری دادی بھی زندہ ہے جی وہ میں نے کمرے چلے گیا تو میں دیکھا تو بہت ضعیف ساری مائی صاحبہ وہ فوت ہو گیا بابا یعقوب بھی فوت ہو گیا اللہ انہیں درجات بلند کرے وہ تقریباً 100-125 سال مائی صاحبہ دی عمر سی جدو میں انہوں نے زیارت کی تھی دعا کی تھی انہوں کو دعا لئی مائی صاحبہ کو میں جدو کمرے چاہیا تو میں کہا مائی صاحبہ دی کو گل سناؤ وہ مائی دا پوتا جڑا سی نا کو 50-55 سال دا میں نے کہنے لگا آسی صاحب ساڑی دادی دا اکلوتا پتر ہے ساڑا باپ دادی ساڑی نو اپنے پتر نال اینا پیار ہے کہ مائی صاحبہ ساڑی کو 100-125 سال عمر ہے ابو ساڑے دی عمر کو 80-85 سال ہے پر آج بھی جب مغرب دی اذان ہوئے تے نکا اندھیرا ہوئے نا تے ابو گھرنا نہ ہومن تے دادی سانو کھلون نہیں دین دی کہندی پہ مڑے ہو جاؤ بے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ بے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ وہ 80 سال دا بابا تے ماں دا جب کاکا ہی ہے کہندہ کسی دن آندھی طوفان چلے ہوا تیز ہوئے بارش ہوئے تے ابو گھرنا نہ ہومن ساڑی دادی نے سکون تے نہیں ہوتا وہ پھر کہندی ہے جلدی کرو جاؤ سارے جنے تے میرے کاکے نو لب کے لے ہوکے تھے مانو آج بھی پتر بغیر سکون نہیں ہوتا پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں تک لے جا بنائے مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ نے فرماتے نے میں ادھی رات ویلے گھر جانا تے آگے میں دروازے تے جے ہاتھ ہی رکھنا تے میرے پتر سوتے ہوندے تے میری بڑیری جی ماں دی آواز ہوندی ہے وے یوسبا آگے ہیں
نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے حضور کہندے نے مفتی صاحب کہندے نے کلے جے ٹھنڈ نہیں پیندی گھر وچ ماں جڑی ہے نا وہ ان پڑھ بھی ہے سادی بھی ہے تے پینڈو بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا بس پیار نہ کہہ دیئے یوسفہ آگے ہیں فرما دے سند دی رات ویلے خبریں کھڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی پھر سرانے چسے دیکھ رویا کرے گا کوئی ہون جو بلاوے جو میری امی بلاندی سی جی میں ماں بلاندی سی انہاں دی قدر کر لو انہاں نال پیار کر لو عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ماں باولے ماں باولے ماں دیکھ لے فریاد لے جاندے آئے پر مویا ماما والے رو رو آپے چھپ کر جانے اے مویا ماما والے رو رو آپے چھپ کر جانے ناصر ناصر ادیب ایک بہت بڑا ادیب گزرے وہ کہندے میں اپنے بچپن چ ویکھیا کہ میرے ابو جدوں مینوں مار دینا تے میری ماں میرے ابو تے میرے درمیان آ کے کھڑی ہو جاندی ہے ابو نے جدوں مارنا تے ماں نے مینوں اولے کر لینا تے امی نے جلدی جلدی چھڑا لینا کہندا بچپن چ مینوں ایک دن خیال آیا میں جدوں ابو مار دے نے امی چھڑا لیندی ہے اج میں ویکھاں والا امی مار دی تے ابو بھی چھڑاندے نے کہندا میں صبح صبح ارادہ کر رہا اج میں امی کولوں مار کھانی تے ابو دے سامنے کھانی ہے تاکہ ویکھاں والا ابو بھی چھڑاندے نے کہتے ہیں صبح صبح میری امی نے میں نے اٹھایا نا تے سکول بھیجن واسطے ناشتہ کراوے میں ناشتہ نہ کراں تے ماں نو تنگ کراں کدے اگ بجھا دے میں کدے کچھ شرارتہ کراں کہ میری ماں میں نو مارے ابو دیکھ لے پر ماں نہ مارے کہندہ تھوڑی دیر بعد ماں نے سکول بھیجا میں سکول بھی نہ گیا سارا دن گلیاں وچ میں آواز کرتا رہا سارا دن پھردا رہا شام ہوئی نہ تے گھر آیا تے آکھیا ہن امی مارے گی تے ابو نے شکایت بھی کرے گی کہندا پر امی نہ مارے ماں نے دودھ دا گلاس دیتا میں او بھی روڑ دیتا امی نے سالن تے کھانا میرے تے ابو دے سامنے رکھیا ابو کھانا کھا رہے کہندا میں او سالن بھی روڑ دیتا ماں نو اتنا تنگ کیتا کہندا ماں مارے نہ پر جدو رات سون دا ویلا آ گیا تے ماں اجے بھی نہ مارے ماں دودھ دا گلاس لے کے آئی نا تے کہندا میں ہاتھ مار کے دودھ بھی روڑ دیتا تے ماں جدو میرے قریب آئی تے میں نو لگا ہن مارے گی ابو بھی کول نے تے پھر میں ویکھاں بلا ابو میں نو چھوڑا دے نے کہندا ماں قریب آ کے نا تے میرا متھا چوم کے تے سینے لا کے نا تے کہندی تیری ماں مر جائے صبح تک کھادا کچھ نہیں کدھرے بیمار تھے نہیں تیری ماں مر جائے کدھرے بیمار تھے نہیں کہندا میں اس ویلے پتہ لگا ابو مار دے نے امی تے چھڑا لیندی ہے پر ابو کی چھڑا وے امی مار دی نہیں امی تے مار دی نہیں کہندے میں سارا دن تنگ کیتا پر ماں نے ماریا نہیں بس یہ آکھے تیری ماں مر جائے کننا بھی پتر نہ ناراض ہوئے نا تے پتر نو کچھ نہیں کہندی کہندی تیری ماں مر جائے اپنے آپ نو کہہ لیندی تیری ماں مر جائے کہ تیرے بیمار تھے نہیں میرے ملت نوجوانوں اللہ نے ماں دا دل بڑی نرم جو مٹی دے نال بنایا میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جتنے مراتب نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے رب وہ مرتبے نہیں دیندا ہن بچے نے نعرہ لگایا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید بھئی انہیں ولی نے زمانے وچ نعرے فرید دے کیوں لگ دے
جاؤ جا کے پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا ہر محفل جو تیرے نعرے لگ دینے اے مقام کتھوں لے آئی تے بابے فرید دی قبر جو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او جی ماں نے بچپن چاکیا فرید پتر نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھیے کی ملدا ہے ماں نے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دیندا ہے کیونکہ ماں نو پتہ تھی انہوں شکر پسند ہے اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں ماں نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی سلام پھیر کے تے پوچھا امی شکر تے نہیں ملی امی فرماتے پتر جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان ہوئی آکھیا امی نماز پڑھیے امی فرمایا تو وضو کر تے میں مصلی بچھاواں ماں نے پھر پوڑی بنا کے رکھی اس ماں نو میں بے شمار سلام کراں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا نمازی بنا لے ایک دن بارو کھیل کے آئے نا کہ آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے امی فرما لگی وے فرید پتر وضو تے کر لے اکھیا امی وضو بارو کر کے آئے نا ادھر فرید نے نماز دی نیت کر لئی ادھر ماں نے مصلی بچھا لیا ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے عرض کی تھی اللہ اج ماں دی لاج رہ جائے اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدرے فرید بے نمازی نہ ہو جائے اج ماں دے پردے رکھنے نہیں اس درد نہ علماء نے رو کے دعا کی تھی ادھر فرید نے سلام پھیرے آواز دے کے آکھے اماں آتی ہے اماں دوڑ کے آئی ہرے شکر کوئی نہیں ماں نے دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آتی ہے مٹھا چم کے فرمان لگیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی یا رسول زندہ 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 لو انہیں میں نے نوہ موضوع دے دیتا ہے حضرت سخی سارے بولو جاؤ جا کے بابے سلطان باؤ نو بھی پوچھو بابا انہیں نعرے تیرے نہ دے ہو پہ ہوندی پھر دی ہے تے بابا اے مرتبہ کتھو لینے حضرت سخی سلطان باؤ فرما دینے راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی آپ دی امی دا نا سی راستی بی بی فرماتے سن راستی از راستی آ راستی فرماتے نے پلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راستے لگا دیتا ہے جاؤ پوچھو جا کے سخی سلطان باؤ کرو بابا جی مرتبہ کی تو لے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری جدو جوان ہوئے نا ایک دن امی نے بلا کے فرمایا کو مرشد بھی ڈھونڈے کہ نہیں تے ہر نوجوان دی طرح آپ بھی کہنے لگے امی جی تسی میرے مرشد ہو میری ماں ہی میرا مرشد ہے آپ نے فرمایا نا پتر میں ماں مرشد نہیں عورت نو اللہ نے مرتبے بڑے دیتے پر عورت نو اللہ نے 3 چیزاں عطا نہیں کی تیاں عورت نو اللہ نے نبوت نہیں دیتی 1,24,000 کا مویش نبی ہے سارے نبی مرد سن کوئی عورت نبی عورت نو اللہ نے نبوت نہیں دیتی عورت نو اللہ نے خلافت نہیں دیتی خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہو سکتی عورت نو اللہ نے امامت نہیں دیتی امام جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی او ماں ولیہ بھی سی نا تے عالمہ بھی سی آکھن لگی پتر ماں مرشد نہیں کیونکہ عورت بیعت نہیں کر سکتی جا کسے مرشد دی تلاش کر انجنہ ماں نے اشارہ کیتا جا مرشد دی تلاش کر ایسا ماں دا فرما بردار جدر انگلی دا اشارہ سی ادھر ہی ٹر پہ
ماں نے مشرق والے اشارہ کیتا مشرق والے ٹور پہ پتہ چلے کہ اللہ دے ولی نے انہاں دا نام ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ تے ایک منٹ وچ ولی بنا دیندے نے آپ انہاں کول گئے تے کہن لگے شاہ جی مینوں بھی مرید بناؤ تے مینوں بھی ولی بناؤ انہاں دا معمول سی ایک پانی دی دیگ گرم رکھ دے سن پانی ابلدا جیڑا نواں مرید آوندا اونوں فرماندے نے پانی دے وچ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دیندے نے آپ نو کہہ لگے جا بیٹا پانی دی دیگ گرم ہے تم ہی ہاتھ ڈبو تے چاہ ولی بن آپ کہنے لگے بابا جی میرا دیگنا کام نہیں بننا کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے آکھے بابا جی یہ دیگ اللہ کام چھوٹے نے میرا دیگنا اچھا آکھے تو پھر ولایت ذرا محنت کر کے لینی آکھے جی فرمایا چل پھر پانی دی ٹینکی بھریا کرتے لوگوں نے وضو کرایا کر آپ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے لے اور لوٹا لیا کے ٹینکی چ رکھیا تو ساری ٹینکی کو لوٹے نال بھر گئی اور پرانے مریداں کہ بابا جی کو نواں منڈا کو لوٹے نال ٹینکی بھر دیتی سی بابا جی نے نگاہ اٹھا کے دیکھا تے متھے چ ولایت نور پہ چمکے آپ نو خیال آئے نو میں چیک نہ کرا ہے کہ اچانک حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نظراں تو اوجل ہو گئے غائب ہو گئے حضرت سخی سلطان باؤ نبی غائب ہو کے پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کھیتاں وچ حل پہ چلا دین حضرت سخی سلطان باؤ بھی پیچھے چلے گئے جا کے حل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلا اکھے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلا شاہ جی نے ویکھا ایتھے بھی آگے ہاتھ پکڑ کے آستانے تلے اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گیا حضرت سخی سلطان باؤ بھی نے روحانی پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد دے وچ بیٹھ کے بچوں نو قرآن پہ پڑھا دینے سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی قرآن سانو ہی پڑھایا شاہ جی نے ویکھا ایتھے بھی آگیا پھر پکڑ کے آستانے پہ اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے حضرت سخی سلطان باؤ نے پھر پیچھا کیتا دیکھا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے تے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے سلطان باؤ سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی تلک مینوں بھی لایا جے شاہ حبیب نے پڑھ کے سینے لا لیا فرمایا منڈیا میں تے زندگی دیا راتا مسلح سے گزار کے اے مقام لینے تو کتھوں لگے آیا ہے ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وقت دے ہو کہ ماں نے دودھ پینا دیا ہوئی کھائیاں ماں نے دودھ پینا دیا میں نے ساری اشارہ بکھا دی پتہ لگیا ولی کوئی بھی ہوئے پیچھے دعاواں مانگی بھائی غوث پاک میں بڑا ولی تے کوئی نہیں تھوڑا جا حوالہ بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے موسم بھی ٹھنڈا ہو گیا تو شیمہ کوئی سلیاں ہو جاندیاں بارش ہو جاتی ہے نا سلے نہ ہو عشق رسول دی گرمی پیدا کرو تو اچھا بولو سبحان اللہ غوث پاک نے کسے پوچھا غوث پاک کے مقام کتوں لے جے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی تو میں نہیں بولیا دعا ماں مانی بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں بھی دعا کی تھی یا اللہ منوں بھی پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوتی اکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے میں گا تو دا نام محمد رکھا گی تے تیرے محمد دے دین دا عالم بناؤں اللہ نے پتر عطا کیتا تے ماں نو چاہ چڑھ گئے ماں بڑے چاوان نال پہ پالے پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا نا تے ماں دا کلیجہ پھٹ چلیا کیونکہ بچہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ کیوں ڈگ دے دیکھا تے پتر دی اکھیاں تے ہیں پر اکھیاں چے نور کوئی نہیں پتر پیداشی طور تے نبینہ پیدا ہویا ماں نے مسلح بچھا کے سجدے جرد کی تھی کہنے لگی اللہ میں میدانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کا دین دیالی بناواں گی عرض کر دیا یا اللہ
دی آنکھیں جو نور کوئی نہیں یا اللہ دنیا دے محتاج رہے گا تے سجدے جرو کے کہہ لگی یا اللہ تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی آنکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر جھک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی ماں نے پوچھا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھا پتر دی آنکھاں دا نور آ گیا کہ اوہ پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی اج دنیا جنہوں امام بخاری کہندی ہے امام بخاری تے پیداشی طور تے نبی نہ پیدا ہوئے سڑا پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دو امام آدھی تے بس فیصل آباد والے 100 ہاتھ رسا تے گھنڈ سیرے تے 100 گلہ دی ایک کوئی گل کر دے ماں جی اگلے آن تے پچھلے آن مقام ماں دی دعا نال ملے نے تے دسو مینوں تو آن مقام ماں دی دعا بغیر کے میں مل سکے لہذا مرتبہ آخرت دا لینا یا دنیا دا لینا ہے تے کلیہ ایک سویرے اٹھ کے اپنی امی دے پاؤں تے اپنے ابو دے ہاتھ چومیا کر جا زمانے چا تیری کانڈ کوئی نہ لگا سکے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین و آخر